وہ لوگاں دے سامنے اپنی اپنی اس طرح کر کے کمان نو ملا دیندے سن یہ دا مطلب ہوندہ سی انہاں دونوں قبیلیاں دی صلح ہو گئی تے لڑائی ختم ہو گئی ہن انہاں دے ہتھیار ایک جیسے نے اے تساں دیکھیا پاکستان دا تے سعودی عرب دا معاہدہ آیا تھوڑے دن پہلے کہ اج تو بعد دفاعی معاہدہ انہوں آکھیا کہ اج تو بعد جنہیں سعودیہ تے حملہ کیتا سمجھو پاکستان تے کیتا تے جنہیں پاکستان تے حملہ کیتا سمجھو سعودی عرب تے کیتا وہ دفاعی معاہدہ پاکستان تے سعودیہ دا ہو گیا عرب دے قبیلے بھی جدو دفاعی معاہدہ کر دے سن نا تے دونوں قبیلیاں دے سردار اس طرح اپنی کمان نو ملا کے لوگاں نو دس دے سن کہ ساڈا ہن ہوگی صلح ساڈا دفاعی معاہدہ ہو گیا اے دے تے حملہ میرے تے حملہ اے دی عزت میری عزت جڑا اے دا نہیں او میرا نہیں جڑا اے دا وے او اے دا وے تے جڑا اے دا ہے او اے دا ہے اللہ بھی فرمایا فقان قاب قوسین میں تے میرا یار انج ملے جویں دو کماناں مل دیاں نے فرمایا جڑا اے دا نہیں او میرا نہیں جڑا میرا نہیں او اے دا نہیں جو اے دا ہے او میرا ہے تے جو میرا ہے او سارا ہی اے دا ہے وہ سارا ہی ہے وہ سارا ہی ہے پر گل ایتھے بھی نہیں مکی گل ایتھے بھی پرویز صاحب نہیں مکی اللہ فرمایا فقان قاب قوسین اے تے سمجھ آؤندی سی پر آ جڑا اگے فرمایا نا او ادنا اے نہیں سمجھ آئی اللہ فرماندا میں تے میرا یار انج ملے جویں دو کماناں مل دیاں او ادنا پھر اس سے آگے بھائی ہن اس سے آگے کی ہے اس سے آگے کی ہے اچھا ہور آسان کر دینا اے میرا کسی نو گلے ملن نو دل کرے تواڈا مینوں ملن نو دل کرے تے اسی پتہ کی کران گے تسی بولے نہیں تے میں سمجھا کے جانا اے اس طرح گلے ملیے نا تے مرد بھی انج کر دے انسان اے اس طرح کر دے نا سی او جنے اگو ملنا انہیں بھی انج کرنا اے بھی کمان او بھی کمان فقان قاب قوسین او ادنا بس میں بولنا نہیں تسی سمجھ گئے فقان قاب قوسین او ادنا تے گلاں کی ہویاں ہائے اللہ فرمایا فاوحا الی عبدہ ما اوحا فرمایا اے میں نوجوانوں نو گل سنا مگر لگا لطف لیا جی فاوحا الی عبدہ ما اوحا یا اللہ تیری تے تیرے یار دیاں گلاں کی ہویاں اللہ فرمایا رب نے اپنے بندے نو وحی کی تھی جو کی تھی وحی لے کے تے جبریل آوندا ہے تے جبریل تے بڑا تھلے رہ گئے آ کیڑی وحی ہے جڑی رب اوتھے پیا کردا ہے فرمایا فاوحا الی عبدہ ما اوحا وحی کی تھی جو کی تھی وحی کی تھی جو کی تھی وحی